السلام علیکم دوستو، جی آیاں نوں۔ میں ہاں تہاڈی اپنی پنجابی ریویو والی۔ تسی یمنیٰ زیدی دی پہلی مووی نایاب دیکھی آ؟ اگر دیکھی آ تے اس دے بارے وچ کی سوچدے او؟ فلم نایاب، اس دے وچ سب توں چنگی چیز تہانوں کیہڑی لگی؟ اداکاری، کہانی یا سینما فوٹوگرافی؟ چلو اج آپاں کردے آں فلم نایاب دا مکمل ریویو۔ اج اسی گل کراں گے پاکستان دی نویں فلم نایاب دے بارے وچ، جیہدے وچ یمنیٰ زیدی نے کمال دا کردار ادا کیتا۔ ایہہ کہانی اے اک دھی دی، جیہڑی بچپن توں کرکٹ کھیلنا چاہندی آ تے پاکستانی ٹیم دا حصہ بننا چاہندی۔ فلم وچ ایہہ دکھایا گیا وا کہ کداں اک کڑی نوں اپنے سپنے پورے کرن لئی ساڈے معاشرے دیاں رکاوٹاں دا سامنا کرنا پیندا وا۔ یمنیٰ زیدی دی اداکاری لاجواب آ، خاص کر جدوں اوہ جذباتی سین کردی آ تے دل ہی جیت لیندی آ۔ فلم دی کہانی سادہ تے دل نوں لگن والی آ۔ جیہڑے لوک کرکٹ دے شوقین نیں، اوہناں لئی ایہہ فلم ویکھنی لازمی آ۔ میری گل منو تے ایہہ فلم اک واری ضرور دیکھیو۔ مینوں تے ایہہ فلم بہت ودھیا لگی۔ تے تسی وی دسو، تہاڈے حساب دے نال ایہہ فلم ہٹ آ یا فلاپ؟ کمنٹ چ ضرور دسیو۔ میری سپورٹ واسطے چینل نوں سبسکرائب کرنا نہ بھلیو تے ویڈیو نوں لائک we ضرور کر دیو۔ ملدے آں اگلی ویڈیو وچ، اودوں تک اپنا بہت سارا خیال رکھیو۔ اللہ حافظ۔